میرے آقا نے آکھیا آسمان دے نورانی فرشتے جیڑے نے ایدے پیرام دے تھلے اپنے نورانی پر بچھا دیندے نے اوہ عظمت والا او بندہ جڑا قرآن پڑھن دی نیت نال کروں نکل دا جے میرے ابیرہ توجہ کرنا مسلمانوں آ جاؤ اللہ دے قرآن دی طرف آ جاؤ نا مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دے نال آیاں بہاراں اوہ اللہ چاہے تے بڑیاں دا دل بدل دے وے او چاہے تے پتھر دلام دا دل بدل دے وے اوہ بڑیاں بہاراں آ جاؤ قرآن وال آ جاؤ مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دے نال آیاں بہاراں ہے قرآن